پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت مقبوضہ جموں کشمیر وچ بین الاقوامی قوانین اور کنونشنز دی لگاتار خلاف ورزی کر رہا ہے۔ مودی حکومت سن بین الاقوامی قوانین دے قائم کیتے گئے اصولاں دی سراسر خلاف ورزی کردیا ہویا 5 اگست 2019 وچ مقبوضہ جموں کشمیر دی خصوصی حیثیت کو منسوخ کیتا اور ہن کشمیری عوام کو تمام بنیادی انسانی حقوق تے محروم اور ہن مقبوضہ جموں کشمیر وچ آبادیاتی تبدیلیاں کر کے بین الاقوامی قوانین کو پیراں تلے مند رہا ہے۔ بھارت کشمیری عوام کو انہاں دے عالمی طور تے تسلیم کیتا ہویا حق خود ارادیت تے استعمال تھی انہاں کو روک رہا ہے، جبکہ عالمی اصولوں دے مطابق وہ حق خود ارادیت کو تسلیم کرنے دا پابند ہے۔ جموں کشمیر وچ قائم یونائٹڈ پیس الائنس دے چیئرمین میر شاہد سلیم سن آخیا ہے کہ مودی دی بھارتی حکومت 5 اگست 2019 وچ مقبوضہ جموں کشمیر دی خصوصی حیثیت ختم کرنے تھی بعد کشمیری عوام دے حقوق ایک ایک کر کے کھس رہی ہے۔ میر شاہد سلیم سن آخیا ہے کہ کشمیری عوام دے تمام جمہوری، سیاسی و اقتصادی حقوق انہاں دے کھس کے ان لوکاں دی زمیناں، مکانات اور دوئی املاک تے اتے قبضہ کیتا جا رہا ہے۔ ایسے اقدامات کیتے جا رہے ہیں جنہاں دا مقصد کشمیری عوام کو سیاسی و اقتصادی لحاظ دے مفلوق الحال بنانا ہے۔ بھارت اس وقت کشمیری عوام کو بڑے پیمانے دے اتے نو آبادیاتی سلوک کا نشانہ بنا رہا ہے، جس کو کشمیری عوام کسی بھی صورت وچ تسلیم نہیں کردے۔ بھارتی پولیس سن ضلع رجوری دے کالا کوٹ تے داگل گراں دے رہائشی شیر سنگھ نامی نوجوان کو ایک ناکے تھی گرفتار کرنے تھی بعد اس کی لاش انہاں دے کارالاں دے حوالے کیتی ہے۔ کارالاں اور مقامی لوکاں سن لاش کو سڑک تے اتے رکھ کے کئی گھنٹیاں تک سخت احتجاج کردیا ہویا آخیا ہے کہ مقتول دے جسم دے اتے تشدد دے واضح نشانات موجود ہیں، لہذا مجرم اہلکاراں دے خلاف سخت کارروائی کیتی جلے۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی کاروائیاں نسل کشی، انسانیت کے خلاف جرائم اور بین الاقوامی قوانین دے مطابق جنگی جرائم دے واضح ثبوت مل رہے ہیں۔ اقوام متحدہ کو مقبوضہ جموں کشمیر دے اتے منظور کیتی گئی اپنی قرارداداں دے اتے عمل درآمد کرنا چاہیے۔ اقوام متحدہ کو مقبوضہ جموں کشمیر وچ بین الاقوامی قوانین دی خلاف ورزی کرنے دے اتے بھارت دے اتے پابندی عائد کرنی چاہیے۔